Alhamdulillah rabbil alamin. Wassalatu wassalamu ala sayyidina Muhammadin wal mursalin. Amma ba'du, fa'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Ya ayyuhalladzina amanu kutiba alaykumus siyam kama kutiba alal ladzina min qablikum la'allakum tattaqun. Sadaqallahu wa la ilaha illallah. جس طرح کے تو معلوم ہے چند دنوں بعد اللہ رب العزت کا برکتاں فضیلتاں شانہ عظمتاں روحانیتاں کا مہینہ رمضان شریف شروع ہو رہا ہے. دو ہجری یعنی مکی زندگی دے وچ روزے فرض نے مدینہ شریف حضور اکرم صلی اللہ علیہ وسلم تشریف گنا ہے. دوسرے سال دہ شعبان اللہ تعالیٰ نے رمضان کے روزے فرض فرمائے. حضور اکرم صلی اللہ علیہ وسلم اپنی مقدس ظاہری حجاب دے وچ نو دفعہ روزے رکھے. نو سال نو دفعہ. تاریخ اسلام کے لحاظ نال بھی اس مہینے دے وچ بڑے اہم واقعات ہوئے. مثلا اللہ رب العزت نے ابراہیم علیہ السلام کے صحیفے اس مہینے چ نازل فرمائے. موسیٰ علیہ السلام کے اللہ تعالیٰ تورات اس مہینے چ نازل فرمائے. عیسیٰ علیہ السلام تے اللہ تعالیٰ انجیل اس مہینے چ نازل فرمائی. لوط علیہ السلام تے اللہ تعالیٰ زبور اس مہینے چ نازل فرمائی. ساڈے آقا مولا سرکار دو عالم شفیع معظم رسول مکرم جناب محمد مصطفیٰ علیہ الحیت والصلاۃ رب قرآن لوح محفوظ آسمان دنیا تے اس مہینے چ نازل فرمایا. اس تو علاوہ اس مہینے دے وچ حضور صلی اللہ علیہ وسلم دی پیاری صاحبزادی سیدہ طیبہ طاہرہ فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا دا وصال اس مہینے دے وچ حضور صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ سیدہ خدیجہ کبریٰ دا وصال. اس مہینے دے وچ حضور دی ہور زوجہ محترمہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا وی وصال. اس مہینے دی 21 تاریخ جناب علی شیر خدا حیدر کران دی شہادت. اس مہینے دی 17 تاریخ کو مسلمانوں دی پہلی جنگ دے وچ بدر بولی گئی. مکہ شریف بھی اسی مہینے چ پتہ ہوئے. تاریخ اسلام دے بڑے واقعات میرے حدیثاں چاہتا اثر نزدیک دی اہمیت نہیں نہ سدا اپنے زندگی چ مگن ہوندے کہ جس لئے رمضان شریف آیا کان نبی صلی اللہ علیہ وسلم یبشر اصحاب ہو حضور صلی اللہ علیہ وسلم اس مہینے دی آمد تے صحابہ نے آپ خوشخبری دی مبارک دی صحابہ خوشخبری ہو گئی رمضان آ فرمایا جام شاہ رمضان آ فرمایا صحابہ رمضان آ گیا شاہ مبارک یہ برکت والا مہینہ کتب اللہ صیامہ اللہ اس دے روزے فرض فرما دیا تفتح فیہ ابواب الجنان جو فرمایا صحابہ اس مہینے جنت دے دروازے کھول دیے تغلق ابواب الجحیم تے اس مہینے دوزخ دے دروازے بند کر دیے فرمایا وتغل فیہ الشیاطین تے اس مہینے شیطان زنجیر نال بند کر دیے فیہ لیلۃ خیر من الف شهر آ فرمایا اس مہینے چ ایسی رات جس دی عبادت ہزار مہینے نال افضل تے عالی. پھر ہور حدیث ہے کہ آخری شعبان دا دن ہے اگلے دن روزہ شروع ہونا ہے. حضور اکرم صلی اللہ علیہ وسلم صحابہ دا مجمع دے وچ خطبہ پھر ارشاد فرمایا کہ حضور فرمایا قد اصل لکو شام عظیم مبارک صحابہ تارو تے بہت بڑا مہینہ تے برکتاں والا مہینہ سایہ پہ کریندا عظیم بہت بڑا مہینہ مبارک برکتاں والا مہینہ تو تے سایہ فرمایا شام فیہ لیلۃ الخیر من الف شهر اس مہینے چ ایسی رات ہے جڑی ہزار مہینے دی عبادت نال افضل تے اعلی. تیسرا جملہ فرمایا شام جعل اللہ صیامہ فریضتا وقیامہ تتقوا حضور فرمایا اس مہینے دے روزے رب فرض فرما دیتا تے اس مہینے دے وچ قیام رب اپنے نبی دی سنت فرمایا فرمایا من تقرب فیہ بخصلت من الخیر قامت عن ادا فریضتا مما سوا فرمایا جڑا اس مہینے چ ایک نفل ادا کرے سی اللہ اس فرض دا ثواب عطا ایک نفل پڑھ سی فرض دا ثواب عطا فرمانا فرمایا من ادا فریضتا فیہ کان کمن ادا سبین فریضا مما سوا تے جڑا اس مہینے چ ایک فرض پڑھ سی اللہ اس کو 70 فرض دا ثواب عطا پھر فرمایا وہ شام صبر یہ صبر دا مہینہ بس سردی بھی ہوے تے 16 گھنٹے منہ بند رکھنا کھانا تو بیمن تو اپنے نفسانی خواہشات کی تکمیل تو یہ بہت بڑا صبر ہے
حضور فرمایا ہو بشار صبر کے صبر کا مہینہ بس صبر ہو ثواب ہو الجنہ تے فرمایا تو پتہ ہو جائے صبر دا سلا رب جنت تے جاتا پھر فرمایا شاہ المواسات اے غم خاری تے ہم دردی دا مہینہ غم خاری دا کے مطلب ہے دوچھے تے غم تے تکلیف تے احساس کرن لگا وہ جڑا بندہ دن چار پنج بجے کھا کے تے جڑے خواہش میں جڑی شم طبیعت منگے ہو اس نو مل وے اس نو کے پتہ ہے غریب دی جھونپڑی چ ہاڑ کے نہیں گزرے جی جس سے بچے راتی بھوکے سوندے ان دی رات کی جے مشکل نال مال دین دی گزر دی تے اس لیے کہ شریعت دے علماء نے ایک روزے فرض کرن دا مقصد یہ بھی ہے کہ غریباں دی زندگی دا احساس ہوے او مراد کھاندے پیندے بندے کے بھوکا ہوے پیاس ہوے پھر جڑا دہاڑ انسان دی رات انسان دی کئی دن فاقے نال گزارنے کو تے کتنی مشکل ہوندی حضور فرمایا ہو شاہ المواسات اے مسلمان دے رات نال غم خاری تے ہم دردی تے ہم پٹانن دا مہینہ فرما شاہ شزاد فی یہ رزق المومن یہ ایسا مہینہ جس وچ مومن دے رزق رب بتا چھو یہ میرے خیال میں حضور دن شکال ہے اسے لوگ سمجھے سن سہری دا خرچہ افطاری دا خرچہ تو حضور فرمایا شہر سہری افطاری دا خرچے دی فکر نہ کرے رب دے رزق نو اس مہینے بتا چھو رزق رب بتا پھر فرمایا من فطر فی صائما کان مغفرت لذنوبہ و عتق رقبتہ من النار فرمایا جڑا اس مہینے چ کہ روزے دار کو روزہ افطار کرائے اللہ تعالی دے گناہ معاف فرما دے تو اس دی گردن نو دوزخ کو رہائی بھی عطا فرما دے دوزخ کو رہائی بھی مل گئی تو گناہ بھی معاف پھر میرے ذہن ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم دے ذہن وچ خیال آیا سی کہ روزہ کھولن والا سمجھے سی میں چلو روزہ کھولے تے صحیح غریب ہیں اس کول گیا پر اس نو ثواب روزہ دار جتنا ملے تے میں تو فارغ ہو گیا حضور فرمایا من غیر ان یرکس من اجره شیء فرمایا جڑا روزہ رکھن والا من کے روزہ تے کھلی دا پیا اس نو ہی پورا ثواب تے کھلاونا دے دتا روزہ کھولنا دے سمجھے کہ مارا ثواب اس نو مل گیا فرمایا تے نہیں پورا ثواب مل سی کھلاونا دے دتا پورا ثواب دا پھر حضور دے دلش خیال آیا اسے تو غریب ہوے وہ کہ جی میں تے پیٹ بھر کے اپ نہ کھا سکتا کہ اور کے کھوا سکتا حضور اسی پھر مزید رحمت عطا فرمائی فرمایا شو اللہ ھذا الثواب من فطر صائما على تمرۃ او على شربۃ او على مسکۃ لبن فرمایا کو پیٹ بھر کے کھوانا تے حلوے مانڈے کھوانا ضروری نہیں یہ ثواب یعنی گناہ معاف دوزخ تو کل رہائی یہ فرمایا کہ ثواب اس گل پہ مل میں سے جڑا کھجور دے دانے نال ہو تے رب اس نے عطا فرما دے سی اگر کوئی پانی سادے تے اٹھتے ہو تے فرمایا تے اس نے رب عطا فرما دے سی بھاوے دودھ گھٹنا ہو تے فرمایا اللہ دے دربار وچ کمی کوئی صرف تو کھلاون دی نیت کر مسلمان دے روزہ پاویں پنڈ دے دوکے نال گناہ میرا کن سارا ثواب عطا پھر غور فرما حضور فرما فیہ شام ہے وہ ہے شام اول غرمت یہ ایسا مہینہ جدے پہلے دس دن رحمت دی رحمت رحمت دی رحمت اوسط ہو مغفرت درمیان والے دس دن بخشش دی بخشش دی میں وہ آخر ہو اتکم من النار کہ آخری دس دن دوزخ دے کول رہائی دی چٹ ملن دی پہلے دس دن رحمت درمیان والے دس دن مغفرت بخشش تے آخری دس دن جڑے دوزخ دے کول رہائی دی چٹ ملن دے رہے پھر اور فرمایا حضور فرمایا بس تکسرو فیہ من اربع خصال حضور فرمایا کہ سے چار گلیں جڑی ہیں تو سب زیادہ کرنی ہیں کثرت نال کرنی چار کم کثرت نال کرنی فرمایا خصلہ ہے تر دو کے ہمارا کو دو گلیں تے کرے سے دوسرا تو رب راضی دو گلیں کرے سے تو رب راضی فخصلہ دان لا غنا بكم تو دو ایسے شین جنن تو بغیر تو نہ چاہ جڑی توانی مجبوری ہے دو گلیں توانی مجبوری تے دو گلیں رب راضی رب کڑی نہ راضی تھی سی فرمایا شہادت اللہ الہ الا اللہ و تستغفر له کلمہ شہادت دی کثرت کرے سو تے استغفار دی کثرت کرے سو رب تو کرے کلمہ شہادت دی کثرت استغفار دی کثرت اس نال رب راضی تھی سی تے فرمایا اس کا کان ابن کان لا غنا لكم عنها تسالون الجنه وتعوذون من النار تے دو شہید نہ کول دین تو بغیر تو سارا چارہ نہیں فرما اللہ دے کول جنت منگ دے رہا تو دوزخ دی پناہ دوزخ دے کول چھٹکارے دی دعا منگنی ہے تے جنت دے حصول دی دعا منگنی ہے اے دو شہید بغیر دعا نہ چاہ رہے انہاں دی کثرت نال دعا منگنی ہے استغفار دے کلمہ شہادت کثرت نال پڑھنا اس نال رب راضی ہوے سی اس نال دوزخ تو رہائی دل وچ سی جنت دی نہ پتہ ہوے ہن روزہ ہی کی اے بھی سمجھنا چاہیے پر روزہ نہیں مکھاؤ بھی ہوتے تے باقی اور مرضی کی دادا علی حجویری رحمۃ اللہ علیہ ولی سردار
کہ جنہوں نے 64 تے 90 لاکھ دی تقدیر بدلن والا موئن الدین چشتی آوے دیکھو نا جتھے 90 لاکھ دی تقدیر بدلن والا موئن الدین چشتی آوے او آپ دا دربار کتنا عظیم دربار ہے تے تصوف تے روحانیت تے ولایت تے کس مقام تے ہوسی او شخص کہ جے قدمہ وچ 90 لاکھ دی تقدیر بدلن والا آیا کلا تے 40 دن بیٹھا ڈاکٹر صاحب آدے اذا سنتا فل یسن سمع و بصر و لسان و کل عضو منکا فرمایا جگہ روزہ رکھے صرف منہ دکھاون بھی من دلوں نہ رکھے فرمایا تیرے اک دے روزو تیرے کان دے روزو تیری زبان دے روزو کان دے روزا اک دے روزا زبان دے روزا تے ہر ہر عضو دے روزو تے ہاتھ غلط کام دے نہ اٹھے پیر غلط کام دے چل کے نہ وجے اک غیر مارن تے کوے نہیں زبان کو خلاف شرع گل نکلے نہیں فرمایا تمام آزاد ہر روزی تے ثواب ملسی ورنہ ثواب علی گل کوئی اور تو سان سوداد سامی کو دلیل تمہیں بخاری شریف جدیس پڑھنا حضور فرمایا من لم یدا قول سو والعمل به حضور فرمایا جڑا جھوٹ تے غیبت نہ چھوڑو لیس الا حاجت فی یدا طعام و شراب او تے کھان پیون چھوڑن نال رب نو کوئی غرض نہیں رب کی بارگاہ جو روزہ قبول ہی نہیں جڑا جھوٹ تے غلط گل نہ چھوڑے تے منہ بند کیتے کرو فرمایا رب دے دربار او دے روزے دی بیلی پھر غور فرماؤ کہ روزہ دار رب کتنا اجر عطا فرماونا اللہ تعالیٰ فرماتا ہے قرآن شریف کچھ اعمال کے رب سے لگے سے پہلے اعمال کو ایسے پہلے سے لگے اعد اللہ لہم مغفرتا و اجر عظیما فرمایا اسا نے واسطے بخشش بھی تیار کی تھی تے اجر عظیم بھی تیار کی کچھ نیک کام تو تے اسا بخشش بھی دیونی اجر عظیم بھی دیونی او کیڑے کام ہے پہلا والصائمین والصائمات اک جڑے مرد روزے رکھن والے تے عورتاں روزے رکھن والی ہیں صحیح روزے دی روح پورا کرن والے فرمایا انہوں نے پتہ ہونا چاہیے اصل انہوں واسطے بخشش بھی تیار کر رکھی تھی جنہیں عظیم دیتے ہیں دوچھی ہے کہ قرآن دی اللہ تعالیٰ فرمایا فَهُوَ فِي عِيشَةِ رَادِيَةِ کچھ لوگ حسن جنت وچ اپنی پسندیدہ زندگی دے وچ پہلا انعام دوجے فرمایا فی جنت عالیہ انہوں دی جنت بڑی بلند ہو تیجا فرمایا قُطُوفُهَا دَانِيَةٌ پھل لٹکے ہو سن پھلاں دے گچھے لٹکے ہو سن پھلاں دے گچھے لٹکے ہو سن جنت اچھی ہو سی پسند دی زندگی ہو سی جنت وچ ترے گلاں تے آکھے کے ویسی جنت وچ کلو وشربو ہنیئن کھاؤ پیو پسند نال جتھوں چاہو بما اسلفتم فی الایام الخالیہ جڑا تساں دنیا چ روزے رکھے ہیں نا اُدا سلا اج میرے کول حاصل کرو سلا کی حاصل کرو جنت بھی بلند زندگی بھی پسند دی تے ہر پھلاں دے کچھ ہی دور سامنے لٹکے ہو کہندے واسطے روزے داراں واسطے اس امت رب کا خاص کرم کرم کے حضور فرما کلو عمل ابن آدم جدا اپو اس آدم دے بیٹے دا ہر عمل دگنا تے کئی گنا کر لیتا میں دا الحسنۃ بعشر امثالها الى 700 دیفن فرما اس امت دے رب دا خاص کرم ہے کہ ہر عمل دا سلا ایک نہیں ملدا ایک نفل پڑھے تے ایک ثواب نہیں ایک روپیہ اللہ دی راہ دے میں تے ایک نہیں فرمایا کم از کم اللہ سلا دی دا دا تے کتنا نہیں دا میکسیمم زیادہ زیادہ 700 اس امت دے ثواب دا پیمانہ کہے وے کہ جڑا عمل کرے سی گھٹ تو گھٹ دا گنا ثواب تے زیادہ زیادہ 700 گنا ثواب اگر ایک روپیے دیو تو 10 روپیے کا ثواب بھی مل سکتا 200 300 400 500 600 700 تک ثواب اللہ تعالیٰ کا فرمائے ایک رکعت نماز نفل کی پڑھے کتنا ثواب مل سکتا 10 روپیے کم از کم تے زیادہ زیادہ 700 رکعت کا ثواب ہوتا یہ ثواب کا پیمانہ اس امت واسطے ہوں اگلی گل ہو رہی حضور فرما الا الصوم یہ پیمانہ باقی اعمال جو روزے دی گل نہیں روزے کا ثواب کرو میری امت دا بندہ جڑا کوئی نیک عمل کرے سی ثواب گھٹ تو گھٹ مل سی 10 گنا وقت تو وقت مل سی 700 گنا تے اے جڑا حساب دا پیمانہ اے دے روزے تو سوا الا الصوم فرمایا روزے تو سوا کیوں الصوم لی وانا اجزی به اللہ فرمایندا جڑا ستار کرو تو گن کے 700 گنا تک ثواب دین دین نا او تری دین فرشتے تے جڑا روزہ اے میرے واسطے کہن پتہ ہی کونی روزہ اس کے نہیں کہ روزہ خاص میرے واسطے تے ثواب بھی میں رب خود آپ عطا ہوں تو سکال نہیں سمجھی ایک بندے کو 500 روپے ہو کتنا دے سی 100 چ دے سی 200 چ دے سی 300 چ دے سی ایک کو 1000 ہو کتنا دے سی ایک کروڑ پتی ہو کتنا دے سی ایک لاکھ پتی ہو کتنا دے سی ایک ارب پتی ہو کتنا دے سی تے اگر ارب پتیوں دا خالق دے ون لگا جڑا ارب پتیوں دے خالق ہے فرشتے دین 700 گنا تک تے جلے فرشتیاں دا خالق آپ تقسیم کرن تے آیا
تبا تو اپنی شان دے لائق بندے بنا نا سارے حساب نال کنے تو فرمایا کہ اللہ فرماندا ہوندا اے میرے واسطے اے خفیہ گل ہے کہ اے میں نبی ہے کہ میں نا کہ پہلے جتنے نا مثلا طواف کرنا سجدہ کرنا یہ بتوں واسطے ہوندا ہے لیکن روزہ اج تک سوا بتوں واسطے نہیں کہ سورج واسطے نہیں ستارے واسطے نہیں روزہ خالص رب واسطے اس واسطے رب آتا روزہ خاص میرے واسطے تے ثواب بھی میں رب آپ پتا سبحان اللہ یہ کہتے ہیں میں نا تے مفسرین آدن بھائی محدثین آدن اس دی ترکیب اور بھی ہے او کہیں کہ الصوم لی وانا اجزا بها روزہ میرے واسطے تے روزے دا بدلہ میں آپ خدا ہوں روزے دا بدلہ میں آپ آپ تک یہ بدلہ میں نا کہ قیامت دے میدان وچ روزے دے ثواب دے سلسلے وچ میں رب اپنا دیدار تو کر سبحان اللہ روزے دے سلسلے دے وچ تے بدلے دے وچ تے عوض دے وچ میں کہہ کرے سا جنت تو اپنا دیدار کر سا ہن تارے رہن جو سی بھائی جنت دے دیدار دی کی حیثیت ہے آدم جلے جنتی ان ساری نعمت مل چکی ہو سن آخر جو رب دا دیدار کرائے سبحان اللہ تبا جنتی اکثر جان اللہ تیری ساری جنت دی نعمت دا ایک پاسے تے تیرے لمحے دا دیدار جڑا ہو ایک پاسے کی نشانی نرالی ہے نا رسینا دے خالق دا دیدار و دیدار دی کیفیت ماہیت یا خدا جانے یا محمد مصطفیٰ جانے نالے دی تن پتہ نہ جائے نا کہ شہید نا حضور فرمایا شہید جڑا اس کو جنت جڑا تعالی خوشی جنت میں جنت کو تم سارے جنت یا سر جان میں پیش کر شہید کے کنارے تک چپ کر اللہ فرمایا تو تو چپ کر واسہ یا اللہ سچ سچے تے جڑا مسا کر دین کے میں تیرے دیدار دا تیرے جنت دی رحمت ہو تیرے دیدار کا مزہ چہندے رہو یہ مطلب ہے رب دے دیدار دی نعمت دے مقابلے کائنات دے جنت دی کوئی نعمت بن نہیں سکتی تو روزہ ایک ایسا عمل ہے بے شک 16 گھنٹے منہ بند کرنا لیکن جواب وچ صلہ کیویں کہ رب تعالی اپنا دیدار روزے دا حضور امت دا خیال کتنا ذرا یہ توجہ کر فرمایا استعینوا بالسیر علی صیام النهار فرماؤ میرے امتو سہری کھا کے روزے واسطے طاقت حاصل کر اینو سمجھ میری بڑی پاور ہے تے ڈاڑ تے کمزور تھی گل فرمایا سہری کھا میں ایک تے میری سنت ہے تے دوجی روزے واسطے طاقت حاصل کر کے تے فرمایا بب کیلولۃ النہار علی قیام اللیل تے ڈاڑ تھوڑا جا سہ پاویں تاں جو تراویح آرام نال کھلو سبحان اللہ راتی سہری چ کھاویں جو روزہ سکون نال رکھ سکے تے ڈاڑ تے 5 منٹ سہ پاویں جو راتی اپنا تراویح آسانی نال کھلو سکے ہن اے کہ روزہ کھولے کس سنت کے حضور فرمایا اذا افطر احدكم فليفطر على تمر تارے جو کوئی روزہ کھولے تو کس تے کھولے کھجور کھجور نہ کھولنا سنت ہے ویسے تو غیشے نہ کھولو تو جائز ہے لیکن کھجور نہ کھولنا سنت ہے محمد مصطفی فرمایا کہ لم یجد اگر کھجور نہ ملے فليفطر على الماء پانی نہ کھولے تو پانی نہ کھولنا سنت ہے مصطفی یہ حدیث کی سے حضور فرمایا کم من صائم نسل له من صيامه الا الزمان حضور فرمایا بہت سارے روزے دار حسن روزے کو سوا بخت تست انہوں کوئی شے نہیں ملتی اللہ اس جملے تے غور کریں بہت سارے روزے دار حسن سارا دن منہ بند کرے سن کھاسن پی سن کچھ نہ تے نماز نہیں سکے صرف بخت تست یہ ثواب علی تے فرمایا کم من قائم لیس له من قیام الا السیر تے بہت سارے رات کھلو کے تراویح پڑھن لگا حسن جنہوں تراویح اچ کھلو تو سوا شب داری دے ثواب علی گل اس واسطے روزہ ہی رکھنا تو کوشش کرنی بھائی روزے دی روح پوری تھی تراویح بھی پڑھنی تو یہ کوشش کرنی چاہیے بھائی اسلام کے جڑے احکام ہیں اسے مطابق دنیا دے خیال کٹ کے لوکاں تکلف بناوٹ تسنن واسطے نہیں صرف رب دی رضا بناوے روزہ بھی رب دی رضا واسطے تے تراویح بھی رب دی رضا واسطے کرنا چاہیے حضور فرمایا لسائم فرحتان فرحت عند فطره و فرحت عند لقاء ربه فرمایا روزے دار نوں کتنی خوشیاں ہوسن دو خوشیاں روزہ دار واسطے دو خوشیاں ہی خوشی ہوندی جے روزہ کھلی نہ پیو سبحان اللہ کراں گھر نظر ماری تو کوجے والے بیٹھے ہوندے نو روزے والے بیٹھے ہوندے سارے دے چہرے دیکھو او سارے نے منہ بند کر کے نماز خوش بیٹھے ہوندے او سارے نے کھا کے شام پریشان ہوندے کیونکہ رب دا قانون ہے فرمایا روزہ دار سے کہ افطاری دے ٹائم خوشی ہوسی تے ایک جنت وچ میرے دیدار دے سبحان اللہ فرمایا اس نو دو خوشی اللہ تعالی عطا فرما دے سی ایک افطاری دے ٹائم خوشی عطا فرما دے سی تے ایک جنت وچ میرے دیدار دے ٹائم خوشی نہ اس خوشی دی کوئی انتہا ہو تے اس خوشی دی کوئی انتہا پھر حضور صلی اللہ علیہ وسلم امت واسطے ہر شے کر کے گئے آ فرمایا مسواک کرنا جڑا نا یہ بھی روزے نال میری سنت سبحان اللہ ٹوتھ پیسٹ نہیں
टूथपेस्ट पहले इस्तेमाल करो, सैरी की बात नहीं करनी चाहिए। तो मिसवाक सारा दिन इस्तेमाल कर सकते हो, सुरमा पाया जा सकता है। देखनी बड़ी शदीद गर्मी आई, हुजूर अपने उत्ते सिर ना कपड़ा करना भी हुजूर दी सुन्नत है, ते सिर ते पानी खतना दो जना ये भी सुन्नत है। हुजूर ने चीजें जरूरत नहीं ये की थी, इस वास्ते ताकि कलमा उनती करे तो कोई बिदअत का फतवा ना लावे, ये भी मेरी सुन्नत का सवाब है। पर उनती सुरमा पाना वो भी सवाब मिलता मजे, मिसवाक करे ना मजे ते सवाब मिलता मजे, जो सख्त गर्मी सिर ते पानी खती ना मजे बात भी सवाब मिलता ना। ते हुन सारे हाफिज होने ना सारे माशाल्लाह इस रात से दौड़ करें देना अपने सामने ना, तो हुजूर तो बता ले कौन दौड़ करें, हर रोज मान तो जिब्रील आता ही दौड़, जेड़ा कुरान नाजिल हो चुका होता है जिब्रील हुजूर को सुनाता है, तो हुजूर जिब्रील की दौड़ जिब्रील करना है। तो जिस साल निशान होया उस साल जिब्रील दो दफा दौड़ कर रहा है, हुजूर को पता चल गया मेरे साल आज निशान है, जिब्रील दो दफा हुजूर ने दौड़ कर रहा है। तो हुजूर कुरान पढ़ते हैं तो बात इतनी बैठे हैं अब्दुल्ला बिन मसूद आए, आप फरमाए अब्दुल्ला मैं चाहना आज तू कुरान पढ़े तो मैं सुनूं, गुना के या रसूल अल्लाह सल्लम मैं तो नहीं सामने पढ़ा नाजिल तो आते थे, आप फरमाए मैं चाहना कि तू पढ़े तो मैं सुनूं। अब्दुल्लाह बिन मसूद आ रहे मैं कुरान शुरू की था यानी मैं पहुंचो ना व कैफा इजा जेना मिन कुल उम्मत में शहीद व जेना बेकाला हाउला शहीदा, बाबू को जमाना याद करो मैदान माशर जेड़े असा हर उम्मत उते उते नबीन गवाह बना के कहना सा ते सारे नबीन उते तन गवाह बना के कहना सा। उसने मैं देखा हुजूर दी अखी जो आंसू दी चढ़ी गई, हुजूर वो जमाना वो वक्त कैफियत याद करके हुजूर दी आंसू अखी जो हंजू मुबारक पे डाल दो। तो हुजूर कुरान सुने क्यों ये भी जहन रखो ना, मेरे जहन आता सुने इस वास्ते कि कल मेरा अनपढ़ उमती हो गई जरा पढ़ न सके तो परेशान कर लो सी, फरमाया तू सुन छोड़े तो मेरी सुनत अमल कर, कोई पढ़ सकता तो पढ़ छोड़े तो मेरी सुनत अमल, जो सुन सकता तो सुन सके तो भी मेरी सुनत अमल। हूँ यह कि हुजूर के मामूलात क्या है, मैं वो गलत कर रहा ना जी अमल अगर पांच चीजें हुजूर के मामले, एक तो रोजा फर्ज है, एक दूजी रात त्रावीज के आम ये जी साबती हुजूर की सुनत है, खलो के त्रावीज कुरान पाक सुन खलो के ना पढ़ सकते बह के सुन। तीजी खत्म है कुरान, यानी कोशिश करनी चाहिए कुरान का खत्म इमाम तो करी नहीं है, अपने तौर पर कुरान की तिलावत कसरत नाल करनी, ये हुजूर की सुनत है रमजान। चौथा के इतकाफ हुजूर जितने साल रोजे पाए हर साल हुजूर इतकाफ करते, अगर तबीयत सेहत हालात इजाजत देवे इतकाफ पाना भी सुनत है मोहम्मद मुस्तफा है। उस तो बाद नमाज तहज्जुद, हुजूर की तहज्जुद फर्ज है, तो तहज्जुद इतनी असीम इबादत हुजूर फरमाए उम्मत के बोझ न समझा तो मैं अपनी उम्मत की तहज्जुद को फर्ज फरमा चुका। तो रोजे बड़ा नादिर मौका होता जो बंद अद्धा घंटा पहले उठी लेन 40 मिनट पहले उठी पवन वजू किया पहले से पढ़े तहज्जुद नूर खाता पढ़ गए चार पढ़ गए छी पढ़ गए तहज्जुद मुंह ते नूर दिल ते सरूर। तहज्जुद पढ़ना तो नबियों की सुनत है अल्लाह के वलियों की सुनत है, अल्लाह ने बहुत ज्यादा पसंद है। अब्दुल्ला बिन उमर है एक नहीं कहा यार रसूल अब्दुल्ला बिन उमर कैसा बंदा, हुजूर फरमाए बंदा तो चंगा करा रात इबादत करे, करा रात इबादत करे तो बंदा तो चंगा है। अब्दुल्ला बिन उमर आते जदा मैं सुना मत मैं करा तहज्जुद के दिमाग में छोड़े कि मेरे नबी पाक ने इतना पसंद है, हुजूर फरमाए बंदा चंगा करा रात इबादत करे तो क्या बात है। तहज्जुद बहुत बड़ी बाकी से इबादत करना कबूल। तो पंजवी गल है कि हुजूर हम सदका सारे साल करी दें तो आते रमजान तो हवामा तो चखना हुजूर सदका करा हवा सदका हुजूर फरमाए क्योंकि फर्ज के बराबर अल्लाह ताला इस महीने जवाब अता फरमाता है। तो अरे जेने जो सी कि हुजूर फरमाया भाई ये एक रात जड़ी है ना लैलतुल कदर ये हजार महीने की इबादत में नुकसान साहब करा मैं जी इसको कदम तलाश करा, फरमा रमजान के आखिरी अशरे दी ताक रात ही तलाश कर, 21 की रात 23 की रात 25 की रात 27 की रात 29 की रात पांच रात लोग तंग थी देओ तो सर असा 25 ते 27 की रात शब बेदारी का प्रोग्राम बनाया, नमाज तस्बीह होंगी उस तो बाद जनाब महफिल जिक्र होंगी अच्छा उस तो बाद आखिरी तौबा होंगी। हुजूर फरमाया मेरी उमती दी जिस अखी चो मक्खी के सिर के बराबर खौफ खुदा चाच डह पर खुदा उस चेहरे में डोलते रहा, मैं मेरे रसूल तो बहते पैदा सताबी की रात इसरार साहब जल रात डेढ़ बजे रमजान होवे आखिरी इशरा होवे सताबी की रात होवे बाद पिछली रात होवे बाद जामे मस्जिद में 16 तो बद के औल याद कदम लगे होवे इतना अल्लाह मजार मोहम्मद अली ने अल्लाह अल्लाह की होवे ते पिछली रात होवे ते बाद लोग हंजू में नौजवान से तीन होवे ते मिल के मैं तौबा करी ने मैं कसम चा के आदा मेरा दिल गवाई नहीं दा सारे की तौबा कबूल कर इना रातन गनीमत समझना चाहिदा। कोई पता नहीं कितने बंदे हैं जेड़े शो ते पिछले रमजान है जान आज पता नहीं कितने हो सन रमजान तो बात भी आसी लेकिन पता नहीं तू तो मैं थे उसाम के नहीं बत खबर पे उसा तो इसनों गनीमत समझ के
ਤੇ ਆਉਣਾ ਚਾਹੀਦਾ 25 ਦੀ ਰਾਤ ਹੀ ਆਉਣਾ ਚਾਹੀਦਾ 27 ਦੀ ਰਾਤ ਆਉਣਾ ਚਾਹੀਦਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਇਨਸਾਨ ਰੁੱਠੇ ਰੱਬ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰੇ ਫਿਰ ਅਸਾਰੇ ਔਲੀਆ ਕਰਾਮ ਦਾ ਤਰੀਕਾ ਨਾ ਕਿ ਬਰਕਤ ਦੀ ਕੋਈ ਰਾਤ ਖਾਲੀ ਨਹੀਂ ਛੁਣੀਂਦੇ ਫਿਰ ਹਜ਼ੂਰ ਵਾਲਿ ਸਾਹਿਬ ਫਰਮਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਆ 11 ਮਹੀਨੇ ਜੋ ਰਮਜ਼ਾਨ ਬਰਕਤ ਆਲਾ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਪਹਿਲੇ ਨਾਲ ਦੂਜਾ ਬਰਕਤ ਆਲਾ ਦੂਜੇ ਅਸ਼ਰ ਨਾਲ ਤੀਜਾ ਬਰਕਤ ਆਲਾ ਤੇ ਤੀਜੇ ਅਸ਼ਰ ਨਾਲ ਜੁਮਤੁਲ ਵਿਦਾ ਬਰਕਤ ਸੁਭਾਨ ਜੁਮਤੁਲ ਵਿਦਾ ਤਾਂ ਪੂਰੇ ਸਾਲ ਦਾ ਨਿਚੋੜ ਹੈ ਨਾ ਬਰਕਤ ਦੇ ਲਿਆ ਸਾਰੇ ਗੁਨਾਹ ਦੀ ਰੋਕ ਕੇ ਅੰਜੂ ਵਹਾ ਕੇ ਤੌਬਾ ਕਰਨੀ ਕਿਉਂਕਿ ਅੱਲਾਹ ਤਰਫ ਰਹਿਮਤ ਤੇ ਬਰਕਤ ਝੂਮ ਝੂਮ ਕੇ ਪਈ ਆਂਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਂਦੀ ਹੋਈ ਹੈ ਕੋਈ ਬਖਸ਼ਿਸ਼ ਮੰਗਣ ਵਾਲਾ ਮੈਂ ਉਹਦੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਕਰਵਾ ਦੇ ਹੈ ਮੈਂ ਕੋਈ ਮੁਸੀਬਤ ਤੋਂ ਰਿਹਾਈ ਮੰਗਣ ਵਾਲਾ ਮੈਂ ਉਹਦੀ ਮੁਸੀਬਤ ਤੋਂ ਰਿਹਾਈ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇਵਾਂ ਤਾਂ ਉਹਨਾਂ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਵਿੱਚ ਉਸ ਬਰਕਤ ਦੇ ਵਿੱਚ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਅਜ਼ੀਮ ਇਜਤਮਾ ਦੇ ਵਿੱਚ ਅਜ਼ੀਮ ਬਰਕਤ ਆ ਰਿਹਾ ਨਾ ਜੁਮਤੁਲ ਵਿਦਾ ਛੋੜਨਾ ਨਾ ਉਹ ਕਜ਼ਾਈ ਛੋੜਨੀ ਨਾ 25 ਦੀ ਰਾਤ ਦੀ ਬਰਕਤ ਨੂੰ ਛੋੜਨੀ ਨਾ 27 ਦੀ ਰਾਤ ਦੀ ਬਰਕਤ ਨੂੰ ਛੋੜਨੀ ਜ਼ਿਹਨ ਵਿੱਚ ਰੱਖੋ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਆਖਰੀ ਅਸ਼ਰੇ ਆਖਰੀ 10 ਦਿਨ ਅਸਰ ਤੋਂ ਬਾਅਦ ਦਰਸ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ